الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قالوا بلى قد جاءنا نذير فكذبنا وقلنا ما نزل الله من شيء أنتم إلا في ضلال كبير صدق اللہ العظیم. ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی اللہ پاک دی ذات پاک واسطے. درود و سلام آقا انعامدار امام الانبیاء سید الانبیاء خطیب الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے. دوست بزرگو، اللہ رحمان دی پاک کتاب مطہر المعلا دا 29واں سپارہ سورۃ نام سورۃ الملک. میرے بھائیو، اس مختصر کے وقت دے اندر میں اللہ دے قرآن دے اندروں جو اگلی زندگی دے متعلق اللہ نے کرنا ہے وہ چند باتاں تھوڑے سامنے عرض کرنا چاہنا جنیاں اللہ نے اپنے واسطے دسیاں نے. اللہ پاک فرماندے نے جدو کل قیامت دا دن ہوئے گا لوگ فوج در فوج جہنم نو جا رہے ہوں گے. فوج در فوج جہنم تے دروازے تے جڑے فرشتے کھڑے نے نا وہ بندیاں کو پوچھتے ہیں کہ تسی اتنے لوگ جہنم نو آ رہے ہو فوج در فوج، تواڈے کول بندہ ڈراؤن والا کوئی نہیں آیا؟ ایس دن دا ایس وقت دا تانوں تعارف کسے نہیں کرایا؟ فرشتے انہاں بندیاں کو پوچھتے ہیں جڑے جہنم نو جا رہے ہیں. وہ آخدے نے کالو بلا کیوں نہیں، ساڈے کول آیا سی، ڈراؤن والا بھی آیا، دسن والا بھی آیا. فکذبنا، اسی وہ انکار کر دیتا، اسی آخیا کچھ ہون والا نہیں. یہ گل اجے اللہ نے کرنی ہے، اجے ہوئی نہیں، لیکن آپ پہلے دس دیتی ہے. کیوں دسی ہے کہ کل بندے یہ آخن گے کہ واقعی وہ اللہ دی اور رسول دی بات سچی سی، اسی عمل نہیں کر سکے. اللہ پاک فرماندے نے
میرے بندیو ایسا وقت آئے گا، ایسا ٹائم آ جائے گا، تسی پھر یاد کرو گے، اج دا وقت تسی یاد کرو گے تے یاد کر کے تے میں پھر آکھو گے اللہ اطاعنا اللہ و اطاعنا الرسول، میں اللہ اور دے رسول دی بات من لیندا تو اج میرا اے حال نہ ہوندا، اج میرے نال اس طرح نہ کیتا جاندا۔ رب العالمین نے ساریاں گلاں کیتیاں نے، دو چار میں دسا وَكُلَّ إِنسَانٍ أَلْزَمْنَاهُ طَائِرَهُ فِي عُنُقِهِ وَنُخْرِجُ لَهُ يَوْمَ الْقِيَامَةِ كِتَابًا يَلْقَاهُ مَنشُورًا۔ ہر ایک انسان دے گل دے اندر او دی کتاب لٹکی ہوئے گی جدو قبر وچوں اٹھے گا۔ وَكُلَّ إِنسَانٍ أَلْزَمْنَاهُ طَائِرَهُ فِي عُنُقِهِ وَنُخْرِجُ لَهُ يَوْمَ الْقِيَامَةِ كِتَابًا يَلْقَاهُ مَنشُورًا۔ جدو رب انہوں قیامت دے دن اٹھائے گا، او دی کتاب او دے گل دے اندر لٹکی ہوئے گی، او اپنی کتاب دیکھے گا میرے گل دے اندر کی ہے۔ اللہ فرماتے نے اقرا کتاب کا، مینوں اپنی کتاب پڑھ کے سنائے، کفا بے نفس کل یوم علیک حسیبا، تیرے واسطے ایوئی کافی ہے کہ تو مینوں کتاب پڑھ کے سنا دے، جڑے تو کم اپنی زندگی دے اندر کر کے آنا ہے، جڑیاں تو غلطیاں خطاواں زندگی دے اندر کیتیاں نہیں ہے، او ذرا کفا بے نفس کل یوم علیک حسیبا، اوہی تیرے واسطے کافی ہے کہ تو اپنے رب نو دنیا دی زندگی پڑھ کے سنا دے۔ ایس دن میں آ کیتا، ایس دن میں آ کیتا، اللہ فرماتے نے وَوَضَعَ الْكِتَابُ، اپنی کتاب کھول کے تو پڑھے گا، وَوَضَعَ الْكِتَابُ فَتَرَى الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِهَذَا الْكِتَابِ لَا يُغَادِرُ صَغِيرَةً وَلَا كَبِيرَةً إِلَّا أَحْصَاهَا۔ اللہ فرماتے نے تو کتاب کھولی ہے، اس کتاب تو آخنے اللہ اے کتاب تو میری تباہی کر دے گی، اے کتاب تو میری بربادی کر دے گی، اے تیری تباہی کتاب کیوں کرے گی؟ بندہ خدا وَوَجَدُوا مَا عَمِلُوا حَاضِرًا، اللہ فرماتے نے اس دن تو اپنی زندگی اپنے سامنے پائے گا، تیری زندگی تیرے سامنے ہوئے گی ہے۔ اللہ پاک فرماتے نے مینوں آکھے گا، تو مینوں آکھے گا اس کتاب دے اندر تا لا یغادر صغیرۃ ولا کبیرۃ، میرے وڈے گناہ بھی موجود نے تے چھوٹے گناہ بھی موجود نے۔ اللہ فرماتے نے وَوَجَدُوا مَا عَمِلُوا حَاضِرًا، تو اپنی زندگی اس دن اپنے سامنے پائے گا، وَلَا يَظْلِمُ رَبُّكَ أَحَدًا، اللہ پاک فرماتے نے میں کسے بندے تے بھی ظلم نہیں کراں گا، میں کسے بندے نال بھی زیادتی نہیں کراں گا۔ رب العالمین فرماتے نے بندہ میرے دروازے تے کھڑا ہے، بندہ میرے سامنے کھڑا ہے، مینوں آندا ہے اغنا انی مالیا، آخدا ہے ہائے مینوں میرے مال نے فائدہ ہی کوئی نہیں دیتا، حالانکہ انی سلطانیہ، رب نو آکھ رہا ہے میرے مال نے مینوں فائدہ کوئی نہیں دیتا، حالانکہ انی سلطانیہ، میری چتراہٹ دنیا تے تباہ ہو گئی، میری لمبرداری دنیا تے مک گئی، میرا سب کچھ دنیا تے ختم ہو گیا ہے۔ اللہ پاک
پاک فرماندے نے مینوں آکھدا پیا ہے کہ مینوں کسے شے نے فائدہ کوئی نہیں دیتا، میں اس تو پہلے انہوں آکھیا سی میرے بندے خیال کری تھوڑا جہا دھیان کری یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم، تیرا مال تے تیری اولاد تینوں کتے ہلاک نہ کر دے وے، تینوں تباہ نہ کر دے وے، تینوں برباد نہ کر دے وے۔ اللہ فرماتے نے مینوں آکھ دے میرے دروازے چ کھلو کہ مینوں کسے شے نے فائدہ نہیں دیتا، آسمان والا آکھدا خذو اینوں پکڑ لو، اس بندے نو پکڑ لو ہے، اینو مدیاں پا دیو، اینو کھچ کے جہنم نو لے جاؤ ہے۔ سوال کرنے والا سوال کرتا ہے دا جرم کی ہے، اینو کیوں جہنم نو لے جایا جا رہا ہے، اینو کیوں لے جا رہے ہو جہنم نو، دا جرم کی ہے؟ دسن والا دس دے، اللہ پاک فرماندے نے دا جرم پوچھ دے ہو انہو کانا لا یؤمن باللہ العظیم، ایدہ جرم پوچھ دے ہو اینو اتنے سال میری زمین تے راندیاں ہو گیا، 60 سال میری زمین تے رہے، 70 سال میری زمین تے رہے۔ اللہ فرماتے نے انہو کانا لا یؤمن باللہ العظیم، اینو اتنی دیر دے اندر اپنے بہت بڑے پروردگار دا پتہ ہی نہیں لگیا۔ تسی آکھدے ہو اینو جہنم نو کیوں لے جایا جا رہا ہے، اینو ساری زندگی میرا ہی پتہ نہیں لگیا، شکل تیری سونی بنائی تے اللہ، یہ تندرستی تینوں عطائی تے اللہ، یہ نعمت دے بے شماراں تے اللہ، سنے تیریاں جو پکاراں تے اللہ، کرے ہر قسم دی اللہ مہربانی، پھر بھی او دے ولو روح گردانی۔ لڑی تیری دنداں دی کنے پر روتی، کتوں لئے نہیں او اکھاں دے موتی، متھا چن ورگا تے تلوار ابرو، کنے تراشے نے خمدار ابرو، ٹکے تیری پلکاں دے کنے سوارے، کتوں لئے نہیں لباں رک سارے، کنے کو اینا دے پیسے نہیں تارے، نقد مل خریدے یا لینی ادھارے، اے چیزاں نے ملدیاں کیڑے کشانوں، نبی دی دکانوں ولی دے مکانوں، ٹھنڈا دل کر غور تے دس مینوں، اے ہاتھ پیر کنے عطائے نے تینوں، زبان بولنے لئی کنے دتی میاں، بیا گلاں کردے ٹکے ٹکے دیاں، یہ رب تینوں گنگا بنا دیندا اڑیا، تو اللہ تعالی دا دس کی سی پھڑیا، یہ رب سچا بولا بنا دیندا تینوں، او نا شکریا بندیا دس مینوں، تے پھر تو خدا پاک نو کی کہنا سی، تو اللہ تعالی دا کی کھولنا سی، او اللہ دا دتا رزق کھان والے۔ جے رب ولو ہو جاوے اکھ ایک کہانی، کٹھی ہو کے آ جاوے پیراں دی ڈھانی، دنیا تے ولیاں دا لگ جاوے میلا، گرو سارے آ جان ہر گر دا چیلا، لگاوے او زور اکیلا اکیلا، کدی بن سکے گا نہ ایک اکھ دا ڈیلا، جے نکلی کوئی ڈیلا بنا بھی دے گا، او دے وچوں کچھ بھی نظر نہیں پوے گا، بنائی تو بالکل بیکاری رہے گا، بناون والا پھر بھی پیسے لوے گا، جنہیں تینوں سب کچھ مفت وچ عطایا، تو او دے احساناں دا کی مل پایا، کدی اس قسم دا ظلم نہ کمائیے، جدا دتا کھائیے او دے گیت گائیے۔ یود المجرم، آخدا ہے ہر مجرم مینو آکھے گا، یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنی، ہر
مجرم رب نو آکھے گا اللہ میری اولاد جہنم وچ سٹ دے تے مینوں بچا لا، مینوں آکھے گا، اللہ فرماتے ہیں مینوں آکھے گا اس دن جنہیں اپنی زندگی لئی کچھ نہیں کیتا ہے، اگے جان لئی کچھ نہیں کیتا ہے، اپنا منہ نہیں بنایا اپنے پروردگار نو دکھاؤن واسطے، ساری زندگی ایویں گزر گئی ہے، ساری عمر ایویں گزر گئی ہے۔ رب العالمین فرماتے نے دولتاں دے بارے تے میں سوال نہیں کرنا، مال دے بارے تے میں سوال نہیں کرنا، جو تو کر رہا ہے یہ دے بارے تے میں پوچھنا نہیں ہے، میں تینوں ایک کوئی گل آکھ چھڈی لے یحملوا اوزارہم کاملۃ یوم القیامہ، اپنا بھار تو آپ سارا اٹھائے گا، اپنیاں کیتیاں دا بھار تو سارا اٹھائے گا، تیری اولاد تیرا بھار نہیں اٹھائے گی، جیڑیاں کمائیاں تو انہاں واسطے کر رہے ہیں اے تیرا بھار نہیں اٹھاؤن گے۔ اللہ فرماتے ہیں کاملۃ یوم القیامہ، حضرت عباس نے ایک دن پنڈ بنی ہوئی ہے، اللہ اکبر، اللہ آقا علیہ الصلوۃ والسلام آکھن لگا محبوب مینوں میں بھار چوا دیو، آقا علیہ الصلوۃ والسلام فرماتے نے اے مال تو پایا ہوئے اے دا حساب بھی کل تو کلا دیں گا، اے دی پوچھ تیرے کلے کوئی ہوئے گی۔ اللہ فرماتے نے یود المجرم لو یفتری من عذاب یومئذ ببنی، ہر مجرم مینوں آکھے گا اللہ میری اولاد جہنم وچ سٹ دے تے مینوں بچا لا، وصاحبتہ واخی وفصیلتہ التی تؤوی ومن فی الارض جمیعا، مینوں آکھدا ہے میری بیوی جہنم وچ سٹ دے، میرے بھائی جہنم وچ سٹ دے، میرا ماں باپ جہنم وچ سٹ دے، حتیٰ کہ اللہ فرماتے نے میں رب نو آکھدا ومن فی الارض جمیعا، مینو آخدا ساری زمین دے لوگ جہنم وچ سٹ دے تے مینو بچا لا۔ اللہ فرماندے نے میں اس دن آکھاں گا نزاعۃ للشوا، میں اس میدان وچ کھڑے کر کے اس بندے دی جیندے دی کھل اتار دیاں گا جیڑا مینو یہ لفظ بولتا ہے۔ رب العالمین سمجھونا کی چاہتے نے، وہ آخدا ہے اگلے جہان دے اندر میں اے کچھ تیرے نال کراں گا، یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ، اللہ فرماتے نے تیرے تو نس جان گے، تیرے ماں پیو دی محبت مک جائے گی، تیرے ماں پیو دی عقیدت مک جائے گی، تیری اولاد تیری نہیں رہے گی۔ او بندیا میں تینوں دسنا اے چاہنا ماں اپنے واسطے کچھ کر کے آئی، اپنے واسطے کچھ کر کے آئی۔ اے دنیا تے ہر چیز دنیا دی فانی، ایتھے صرف چند دن دی ہے زندگانی، جے اج نہیں تے کل ایتھوں جانا ہی پینا، کسے نے بھی ایتھے نہیں بیٹھے رہنا۔ جے داؤد ورگا کوئی سونا بھی ہووے، جے یوسف جے آمن مونا بھی ہووے، جے صدیق ورگا کوئی صادق بھی ہووے، جے عادل فاروق کے مطابق بھی ہووے، جے عثمان جیسا حیادار ہووے، علی جیسا حیدر کرار ہووے، موت اس زمرے چوں کڈن نہیں لگی، کسے دا بھی پیچھا چھڈن نہیں لگی، اس تو کسے شخص نے بچنا جاندا، پھر سونا محمد نہ دنیا تو جاندا، کل نفس ذائقۃ الموت والی، ہر ایک نو پینی پوے گی پیالی، بدلا جینے دا بھرنا پوے گا، ایک نو ایک دن سب نو مرنا پوے گا، جدوں اس حیاتی دی موت انتہا ہے، دنیا اصل جد مقام بنائے، ایتھے دل لگانا عقل مندی کوئی نہیں ہے، اے پستی ہے
بلکہ بلندی کوئی نہیں ہے. تو دنیا تے چندن دی قیمت سمجھ کے تو سامانو اپنے غنیمت سمجھ کے اگے جان دی بندے آ کر تیاری ایویں زندگی نہ جاوے گزاری. یہ اگلی حیاتی دا سامان کیتا بڑا اپنے اوپر تو احسان کیتا. میرے بھائیو بڑا احسان کیتا ہے تو میرے بھائیو. قرآن مجید کے اندر اللہ پاک فرماندے ہیں تو جویں چنگے کام کرنا ہے نا میں انہوں نے ضائع نہیں کرتا. تھی بیٹھے اللہ اس چیز کو لکھا رہا ہے اے بندہ چنگے کام کر رہا ہے. کتنے لکھا ہوا ہے تو آخنا ہے اللہ کا نام لے لیا تو پتا نہیں لکھا. فَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ وَهُوَ مُؤْمِنٌ فَلَا كُفْرَانَ لِسَعْيِهِ. جڑیاں تسی آخرت واسطے محنتاں کردے ہو اللہ فرماندے نے فَلَا كُفْرَانَ لِسَعْيِهِ میں تہاڈیاں انہاں محنتاں دا انکار نہیں کردا وَإِنَّا لَهُ كَاتِبُونَ. اللہ فرماتے نے میں فرشتیاں کولوں تیرے نیک عمل لکھوائی جا رہا ہوں. سورۃ انبیاء چاہے آیت میں وہ لکھوائی جا رہا ہوں. تے میرے بھائیو جڑے نہیں آندے رب دی بھی گل صاف واضح ہے. جڑے نہیں آندے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا. اللہ فرماتے نے جڑے منہ موڑ گئے نے جڑے صرف دنیا دے اندر لگ گئے نے جنہاں صرف کاروبار ہی کیتا ہے ساری زندگی اللہ فرماتے نے معیشةً ضَنكًا میں انہاں دی دنیا تنگ کر دیاں گا. وَنَحْشُرُهُ یوم القیامت اعمیٰ جدو کل نو اٹھن گے تے انے ہون گے. جدو کل انہوں نے اٹھایا جائے گا نا جڑے اللہ دے دروازے تے نہیں آندے جڑے رب نو نہیں مندے اج عمل نہیں کر سکتے اللہ فرماندے نے میں انہوں نے اٹھاواں گا وہ انے ہون گے میرے کو پوچھن گے. اللہ قال ربی لما حشرتنی اعمى. اللہ فرماتے نے اور رب نو آکھن گے مینو انیا کیوں کر چھڑیائی. اللہ فرماتے نے میں انہاں نو دساں گا وقد كنت بصیرا. آکھ لگے اسی ویندے سی جدو اسی دنیا تے سی. اللہ انہوں ایک جواب دے گا. اللہ فرماتے نے کالا کذالک اتتک آیاتنا فنسیتہا وکذالک اليوم تنسا. اللہ پاک فرماتے نے جویں تسا مینوں دنیا تے بھلا چھڑیا اج میں تانوں بھلا چھڑیا. نعرہ تکبیر چھڑ جانا رنگ محل میاں کسے رہن نہیں دینا پل میاں. کوئی یاد نہ کرسی گل میاں بڑھ لا الہ الا اللہ. نخرا ناز نہیں رہنا ہے سدا مجلس وچ نہ بہنا ہے اساں روز نہ تینوں اے کہنا ہے پڑھ لا الہ الا اللہ. جدو موت فرشتہ آوے گا کوئی عذر نہ کیتا جاوے گا بن عملہ دل پچھتاوے گا. پڑھ لا الہ الا اللہ
مڑ ویلا ہاتھ آوے نا کوئی دردی آن چھڑاوے نا کوئی پیش کسے دی جاوے نا پڑھ لا الہ الا اللہ اللہ مجھے توفیق عطا فرمائے وآخر دعوانا